میرے آقا علیہ الصلوۃ والسلام دے تین بیٹے، میرے آقا علیہ السلام دا بیٹا فوت ہویا، مکے والیاں کافراں بےمانا آکھیا، آندے نے محمد صلی اللہ علیہ وسلم تیرا تے بیٹا فوت ہو گیا، دنیا تے کسے نے نا ہی نہیں لینا۔ اللہ وبرکاتہ، الحمد للہ، الحمد للہ نحمده ونستعینه ونستغفر ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد، اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد، أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، يا أيها النبي إنا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. كدا سونا لگدا ہے نام محمد صلی اللہ علیہ وسلم، او كدا سونا لگدا ہے نام محمد، تے جد کوئی موتی غلاوے تے ایک لب دوجے لب دے تائیں تے کٹ کٹ کے جفیاں پاوے، جے نہیں اعتبار تے کہ محمد صلی اللہ علیہ وسلم دی۔ حضرات،
اللہ دا بہت بڑا احسان ہے جس مالک نے سانو اس مقام تے کٹھیاں فرمایا، اور اللہ سبحانہ و تعالی دا بہت بڑا احسان ہے کہ اج میں اس مرکز نداء الاسلام محلہ اسلام پورا کڑیاں خاص دے اندر اپنے اساتذہ کرام دی موجودگی اندر تہانوں سبق سنانا چاہنا، اور او سبق بھی پیارے پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی عظمت مقام دے حوالے دے نال میں چند باتیں انشاءاللہ تواڈے سامنے رکھنا چاہنا۔ آمینہ دے لال پیارے پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم، نبی پاک علیہ الصلوۃ والسلام دی عظمت شان مقام اپنے بھی بیان کر رہے ہیں، بغانے بھی بیان کر رہے ہیں، قربان جاما بلکہ سارا جگ کر دے، او آسمان دا رب آپ خود کر دے۔ لو رب دا قرآن سماعت فرماؤ، آواز دی بسم اللہ الرحمن الرحیم، یا ایہا النبی انا ارسلناک شاہدا و مبشرا و نذیرا و داعیا الی اللہ بإذنہ و سراجا منیرا۔ اللہ فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، اے میرا سونیا، اساں تینوں مبشر بنایا، اساں نے تانوں شاہد بنایا، پروانیوں قرآن دیو، میں قربان جاما میرے آقا علیہ الصلوۃ والسلام دی عظمت، میرے آقا علیہ الصلوۃ والسلام دا مقام، میں قربان جاما میرے آقا علیہ الصلوۃ والسلام نے 40 سالاں دی زندگی میرے آقا علیہ السلام نے مکے اندر بسر کیتی ہے، میرے آقا 40 سالاں دی زندگی تو بعد میرے آقا علیہ الصلوۃ والسلام نے کوہ صفا تے بلایا، آقا فرماندے نے اے مکے والےو ساریاں نوں کٹھیاں فرمایا، آقا فرماندے نے مکے والےو مینوں دسونا، مینوں محمد صلی اللہ علیہ وسلم نو مینوں 40 سالاں وچوں گنج دا پایا جے، اے اپنی زبان چوں تے بول کے کہن لگے، آندن محمد صلی اللہ علیہ وسلم اساں تینوں صادق پایا، اساں تینوں امین پایا، اساں تینوں ایماندار پایا، قربان جاما میرے آقا علیہ الصلوۃ والسلام نو اپنیاں امانتاں بڑھان دے، اپنیاں امانتاں دے دے، میرے آقا امانتاں نو واپس کر دین دے۔ آندے نے محمد صلی اللہ علیہ وسلم اساں تینوں سچائی پایا، اساں تینوں صادق تے امین پایا، تے میرے آقا فرماندے نے اگر مینوں صادق تے امین پایا جے اپنی زبان دروں کہہ دیو قول لا الہ الا اللہ، تے میرے آقا فرماندے نے آپ
اپنی زبان وچوں ایک گل کر دیو نا. آپ میرے آقا فرماؤندے نے مکے والیو اگر تسی چاہندے جے اساں کامیاب ہو جائیے تے میرے آقا فرماؤندے نے اپنی زبان اندروں کہہ دیو لا الہ الا اللہ. میرے آقا فرماؤندے نے مکے والیو اپنی زبان اندروں کہہ دیو پر اینا مکے والیاں میرے آقا علیہ السلام دی گل نو نہیں منیا میرے پیغمبر دے حکم نو نہیں منیا الٹا اینا میرے آقا علیہ الصلوۃ والسلام نو آندے نے محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا علیہ الصلوۃ والسلام دا سکا چاچا بولے آندے محمد صلی اللہ علیہ وسلم نعوذ باللہ سانو اس گلوں کٹھیاں فرمایا ہے اور میرے آقا علیہ السلام نو آندے تیرا ہاتھ ٹوٹ جائے میرے آقا علیہ السلام نو آندے اس گلوں کٹھیاں فرمایا ہے اس گلوں سانو بلایا ہے تے آسمان والا رب بولے ہے آندے سونے پریشان ہون دیاں لوڑاں کوئی نہیں تب بدی ادا ابھی لہا بیوں و تب او میرے سونے پریشان نہیں ہونا میرے سونے غم زدہ نہیں ہونا تب بدی ادا ابھی لہا بیوں و تب سونے اندے تو میں ہاتھ ٹوٹ جاون میرے سونے پریشان نہیں ہونا پر پروانیوں کو رام دے ہو میرے آقا علیہ الصلوۃ والسلام نے پروانیوں کو رام دے ہو انہاں نوں میرے آقا دعوت دے رہنے آقا فرما دین لا الہ الا اللہ. آقا فرماندے نے کلمہ پڑھ لو مسلمان ہو جاؤ اینا گل نہیں مننی اینا میرے آقا علیہ السلام نو لہو لہان کیتا ہے میرے آقا علیہ السلام نو پتھر مارے تے میرے آقا اپنی زبان اندروں کہندے نے آقا فرماندے نے مکے والے ہو ہے ذات واحد عبادت کے لائق زبان و دل کی شہادت کے لائق ہے ذات واحد عبادت کے لائق زبان و دل کی عطایت کے لائق تے میرے آقا فرماندے نے لاؤ تو اس کے آگے سر جھکاؤ تو اس کے آگے تے میرے آقا علیہ السلام نے آکھیا پر اینا میرے آقا علیہ السلام دی گل نو نہیں منیا میرے آقا علیہ السلام دی گل نو ترجیح نہیں دتی میرے آقا علیہ السلام دی گل نہیں منی میرے آقا اتھوں چلے آقا 60 میل دی مسافت کر کے میرے آقا انج پیدل چل پے آقا طائف دی آبادی ولے ٹر پے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے طائف والیاں نو جا کے پیغام دیتا ہے تے میرے آقا اس طائف تو جان میرے آقا ہر ایک بندے نو جا کے رب دا پیغام سنا رہنے آقا ایک نو جا کے دعوتاں دے رہنے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے ادھر میرے آقا طائف دی آبادی ول گہننا آقا تین پر آئی کٹھے نینا میرے آقا علیہ الصلوۃ والسلام نے اینا نو دعوت دیتی ہے اینا میرے آقا علیہ الصلوۃ والسلام نے اینا گل نہیں مننی تے میرے آقا علیہ الصلوۃ والسلام میرے آقا علیہ السلام نو اینا جناب جی اے بول کے آندے نے محمد اے کہنا وچ بولے ہے صلی اللہ علیہ
علیہ وسلم، او اللہ نے تینو ہی نبی بنا کے بھیجنا سنا، تے میرے آقا بڑے پریشان ہوئے، آقا بڑا غم، آقا بڑے غم زدہ ہوئے، پروانوں کو ران دے میرے آقا علی صلات و سلام چل پہننا، آقا دس دن اس طائف دی آبادی اندر رہننا، نال میرے نبی دا یار زاد کردہ غلام حضرت میرے آقا علی سلام دا یار زائد بن حارثہ رضی اللہ تعالی عنہ میرے آقا علی صلات و سلام دے نال جا رہنے، تے میرے آقا انج طائف دی آبادی جا آقا گئے چلنے، انہوں آقا علی سلام نے جا کے ایک ہی پیغام دیتا ہے، قول لا الہ الا اللہ، طائف والے ہو اپنی زبان اندروں ایک واری کہہ دیو لا الہ، تے میرے آقا فرماندے نے طائف والے ہو اللہ دے علاوہ کوئی الہ نہیں، اللہ دے سوا کوئی بگڑیاں بنان والا نہیں، اللہ دے سوا کوئی حاجت روان نہیں، اللہ دے سوا کوئی مشکل کشا نہیں، اللہ دے سوا کوئی بگڑیاں بنان والا نہیں، تے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے پیغام دیتا ہے، تے میرے آقا علیہ السلام نے او پیغام دیتا ہے جڑے 24,000 جناب 1,00,000 تے 24,000 نبیاں نے پیغام دیتا ہے، میرے آقا وہی پیغام دے رہے لا الہ الا اللہ، اینا میرے آقا علیہ الصلوۃ والسلام نو اینا طائف والیاں اینا دو لینا بنا لیاں، اینا میرے آقا علیہ الصلوۃ والسلام دے آقا ادھروں جان لگے نے، اینا میرے آقا علیہ الصلوۃ والسلام جا رہنے، اینا لینا بنائیاں، اینا جناب گنڈیاں بدماشاں نو بلایا نوجواناں نے میرے آقا علیہ الصلوۃ والسلام نو، اینا لہو لہان کیتا میرے نبی دا یار زید بن حارثہ رضی اللہ تعالی عنہ، میرے نبی دا صحابی آندا ہے میں اگے ود کے میں نبی علیہ السلام دے اگے ہو رہے ساں، اے پتھر مار رہے سن، میرے سر نوں وی چوٹاں لگ گئیاں نا، سر زخمی ہو گیا ہے، پروانے ہو قرآن دے ہو میرے نبی دا صحابی وی ہے میرے آقا علیہ السلام دے نال جا رہے ہے، تے میرے آقا علیہ الصلوۃ والسلام نو اینا پتھر مارے، پتھر مارے میرے آقا علیہ السلام نو، تے میرے آقا ایک بھائی یہودی دے باغ اندر بیٹھ گئے، تے آقا علیہ الصلوۃ والسلام دے کول ہر ایک فرشتہ آیا ہے، تے آن کے اندر سونے ہو سانو جازتان دے دیو نا، اے احد پہ جڑا پہاڑ ہے اینا دوواں پہاڑاں دے درمیان اینا نو اسی کچل دیاں گے، سونے ایک واری جازتان دے دیو نا، اینا دے درمیان اسا اینا نو پھسا دیاں گے، ایک واری اجازت دے دیو نا، تے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے پھر بھی اجازت نہیں دیتی، تے میرے آقا کی اندے نے پروانیوں قرآن دیو اینا میرے آقا علیہ السلام تے ظلم کمایا، تے مولا نام دین بچے بڈھے جوان تمامی، بچے بڈھے جوان تمامی پیسی ظلم کمان دے، میں بچے بڈھے جوان تمامی پیسی ظلم کمان دے، ایک فرشتے آکھے حضرت تساں اجازت دیو مینوں، کراں فنا میں اینا نوں،
تے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے اے نہیں آکھیا تے میرے آقا اپنی زبان اندروں او ہی پیغام ہے میرے آقا فرماندے نے انہاں نوں کٹھیاں کیتا تے میرے آقا علیہ السلام نے اینا پتھر مارے آقا علیہ السلام باغ اندر بیٹھے نے نبی دا صحابی حضرت زید بن حارثہ دے نے سنیو اینا واسطے بدعا کر دیو تے میرے آقا فرماندے نے زید پیاریا میں محمد صلی اللہ علیہ وسلم زید پیاریا میں بد دعا کرنی آیا میں محمد تے دعا کرن واسطے آیا میرے پیغمبر نے ہاتھ اٹھائے آقا فرماندے نے آقا علیہ السلام نے ہاتھ اٹھائے آقا فرماندے نے اے میرے سونے اللہ اینا مینو پہچانیا نہیں ہوں اللہ اینا مینو جانیا کوئی نہیں ہوں میرے آقا آندے نے اللہم اہدی قومی اللہم اہدی قومی اللہ اینا مینو پہچانیا کوئی نہیں ہو میرے آقا فرماندے نے اللہ اینا نو ہدایت اللہ اے نہیں تے اینا دے وچوں جاؤ اج طائف دی آبادی وچوں اج اوہی طائف ہے تے میرے آقا نے دعا کیتی سی نا اگر میرے آقا با دعا کر دیندے اتھوں دا نام و نشان بھی نہیں رہنا سی تے انج میرے آقا علیہ الصلوۃ والسلام نے دعا کیتی ہے اج اوہی طائف ہے آواز آندی ہے صبح دا وقت ہوندا ہے اشہد ان لا الہ الا اللہ اوتھے انہاں نوں اے وی کہنا پیندا ہے اشہد ان محمد رسول اللہ پروانےوں قرآن دےو میرے آقا علیہ السلام نے دعا کیتی ہے پروانےوں قرآن دےو دس دن میرے آقا علیہ السلام اس طائف دی آبادی وچ رہنا پروانےوں قرآن دےو میں تے پڑھے ہے الرحیق المختوم دی کتاب میرے آقا علیہ الصلوۃ والسلام نے 60 میل دا سفر میرے آقا علیہ الصلوۃ والسلام نے انج طے کیتا ہے پروانے ہو قرآن دےو میرے آقا علیہ الصلوۃ والسلام نے 60 میل دا سفر طے کر کے طائف دی آبادی وچ گئے نے تے میرے آقا علیہ الصلوۃ والسلام اوتھوں میرے آقا چلن نا او ویکھو نا میرے آقا علیہ الصلوۃ والسلام دا حوصلہ واہ محبوبہ میں تیرے حوصلے تو قربان جاواں کیتے میرے آقا علیہ الصلوۃ والسلام نو شیبے ابی طالب چ بند کیتا گیا 3 سال میرے آقا علیہ الصلوۃ والسلام نو شیب ابی طالب اندر بند کیتا گیا تے میرے محبوب علیہ الصلوۃ والسلام نے پھر بھی میرے آقا علیہ السلام نے اینا واسطے بد دعا نہیں کیتی کیتے میرے آقا علیہ الصلوۃ والسلام دیاں اینا بیٹیاں نو طلاق دیتی گئی ہے نا تے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے پھر بھی آقا علیہ السلام تے اینیاں پریشانیاں آئیاں انہیں میرے آقا پریشان ہوئے او کھڑیاں والے ہو ندا علیہ السلام جان والے ہو میرے آقا علیہ الصلوۃ والسلام دے اینا مکے والیاں میرے پیغمبر تے بڑے ظلم کیتے اینا میرے پیغمبر تے بڑیاں زیادتیاں کیتیاں تے پھر بھی میں قربان جاواں میرے آقا علیہ السلام نے اینا واسطے دعا کیتی ہے کیڑے میرے آقا علیہ السلام تو سلام آئے نے تے تیرے میرے آقا علیہ السلام رب دا قرآن کہندا ہے لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم پروانے او قرآن دیو میرے آقا علیہ السلام دی شان رب دا قرآن آندا ہے یا ایہا النبی انا ارسلنا کا شاگدم و مبشرم و نذیرم و داعیاً الی اللہ بإذنہ و سراجاً منیراً
میرے آقا علیہ السلام دی شان انا ارسلنا کا شاہدوں و مبشروں و نذیراں لتؤمنوا باللہ میرے آقا علیہ السلام دی شان اے مکے والے کیوں نہ من دے میرے پیغمبر نو اے کیوں نہ من دے میرے پیغمبر نو میرے آقا جی دومی بولے نے حق بولے نے سچ بولے نے پروانے ہو قرآن دے ہو آواز آندی ہے والنجم اذا ہوا کہہ دیو سبحان اللہ گج کے کہہ دیو سبحان اللہ گرمی وچ کہہ دیو سبحان اللہ آواز ہوندی ہے والنجم اذا ہوا ما ضل صاحب گم وما غوا وما ینتق عن الہوا ان هو الا وحی یوحى علمہ شدید القوا فاستوى وهو بالأفق الأعلى ثم دنا فتدلى فكان قاب قوسين أو أدنى پروانیوں قرآن دے ہو اے جے میرے پیغمبر دی شان تے مولانا بڑا پیارا ترجمہ کیتا ہے میرے آقا علیہ الصلوۃ والسلام دی شان والنجم اذا ہوا تے میرے آقا علیہ الصلوۃ والسلام دی شان سونا رب بلاوے سونا بولدا ہے سونا رب بلاوے سونا بولدا ہے اوندا بولنا رب دا کلام آیا کائنات دا بن کے امام آیا نبیان دا نبی سلطان آیا تے میرے آقا آئے پروانیوں قرآن دےو بڑیاں شانہ لے کے آئے بڑا مقام لے کے آئے میرے آقا دنیا تے نہیں آئے میرے پیغمبر علی صلات و سلام دی عظمت شان آقا علیہ الصلوۃ والسلام عالم عالم ارواح دے اندر میرے پیغمبر دے تذکرے میرے آقا دنیا تے آئے نے پروانیوں قرآن دیو میرے آقا علیہ السلام دے آ جان تو پہلے اللہ فرماندے نے اے میرے او نبیو ایک آن والا آ جائے وضحا دے چہرے والا آ جائے ولہ دیاں زلفاں والا آ جائے اللہ فرماندے نے اے میرے او نبیو وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُم رَّسُولٌ اللہ فرماندے نے اے میرے او نبیو تہاڈیاں شریعتاں چلدیاں تہاڈیاں نبوتاں چلدیاں اے میرے او نبیو ایک آن والا آ جائے وضحا دے چہرے والا آ جائے ولہ دیاں زلفاں والا آ جائے علم نشرہ دے سینے والا آ جائے آن والا آ جائے بدر تجا آ جائے شمس زہا آ جائے اللہ کرنا کیے اللہ فرمام دینے اے میرے او نبیو اپنیاں نبوتاں چھاٹ دینیاں نے اس سونے دے تابے دار بن جانا ہے اس سونے دے تابے دار بن جانا ہے اے جے میرے آقا علیہ السلام دا مقام اے جے میرے آقا علیہ السلام دی شان پروانیوں قرآن دے ہو میں قربان جاواں میرے آقا علیہ الصلوۃ والسلام نے ادھروں میرے آقا علیہ الصلوۃ والسلام نو اللہ نے چار بیٹیاں عطا کیتیاں نے تین بیٹے عطا کیتے نے نا پروانیوں قرآن دے ہو مرضیاں اس رب دیاں بیٹے دے وے
مرضیاں رب دیاں، بیٹیاں دے وے مرضیاں رب دیاں۔ بولو مرضیاں کیندیاں نے؟ مرضیاں صرف اللہ دیاں نے نا۔ اولاداں دے وے مرضیاں میں رب دیاں نے نا۔ پروانےوں کو رام دیو، کسے نو کچھ نہ دے وے مرضیاں رب دیاں نے نا۔ پروانےوں کو رام دیو، رب العالمین نے میرے پیغمبر علی سلام نو جناب جی تین بیٹے عطا کیتے نا۔ پروانےوں کو رام دیو، میرے آقا علیہ الصلوۃ والسلام دے تین بیٹے، میرے آقا علیہ السلام دا بیٹا فوت ہویا، مکے والیاں کافراں بےمانا آکھیا، آندے نے محمد صلی اللہ علیہ وسلم تیرا تے بیٹا فوت ہو گیا، دنیا تے کسے نے نا ہی نہیں لینا۔ بیٹیاں نال تے باپ دا نام روشن ہویا کردا، بیٹیاں نال اولاداں نال تے باپ دا نام روشن ہویا کردا۔ تے میرے آقا پہلے بھی غم زدہ سن، آقا ہور غم زدہ ہو گئے، آقا ہور پریشان ہو گئے۔ پروانےوں کو رام دیو، اینا لوگاں اور میرے پیغمبر علی سلام نو آکھیا، او کھڑیاں والے ہو اندازہ آپ ہی کر لو، اگر کسے دا بیٹا فوت ہویا ہوئے او تے پہلے ہی پریشان ہویا کردا ہے، او تے پہلے ہی غم زدہ ہویا کردا ہے۔ میرے آقا تے پہلے ہی پریشان نا، میرے آقا تے پہلے ہی غم زدہ نا۔ آندے نے محمد تیرا نام کسے نے نہیں لینا، آسمان تو آواز آندی ہے، اے میرے محبوب پیغمبر جناب محمد، گج کے کہہ دیو صلی اللہ علیہ وسلم۔ میرے سونے پریشان نہیں ہونا، غم زدہ نہیں ہونا۔ پروانےوں کو رام دیو، اگر کسے دا بیٹا فوت ہوئے ایتھے کسے دا جواب ہوندا پیو دیندا ہے، ان دی ماں جواب دیندی ہے۔ پر قربان جاواں میرے پیغمبر دیاں واریاں آئیاں، آسمان تو اللہ فرماندے نے، آواز آندی ہے، عالم نش راخ لگا ساد رک وا وا سانا ان کا وز رک الزی ان کا زاز رک وا رفانا لگا ذکر رک، او میرے سونے وا رفانا لگا ذکر رک، سونے جتھے میرا نام ہوئے گا اوتھے تیرا نام ہوئے گا، وا رفانا لگا ذکر رک۔ مشرق اندر پہلے نام میرا، دوسرا نام تیرا، مغرب اندر پہلا نام میرا، دوسرا نام تیرا، ورفانا لگا ذکر رکھ۔ جنوب اندر پہلے نام میرا سونیا، دوسرا نام تیرا، مشرق مغرب شمال جنوب اندر سونیا، پہلے نام میرا دوسرا نام تیرا، ورفانا لگا ذکر رکھ۔ سونیا پریشان ہوندیاں لوڑاں کوئی نہیں، او میرے سونے غم زدہ ہوندیاں لوڑاں کوئی نہیں، میرے سونے پریشان ہوندیاں لوڑاں کوئی نہیں۔ اللہ فرماندے نے سونے، جتھے میرا نام ہوئے گا اوتھے تیرا نام ہوئے گا، اگر کوئی نماز پڑھے گا میرا نام لے گا تیرا نام نہیں لے گا، میں نماز قبول نہیں کراں گا۔ سونے جتھے میرا نام ہوئے گا اوتھے تیرا نام ہوئے گا، سونے پریشان ہوندیاں لوڑاں کوئی نہیں۔ میرے آقا پریشان ہو گئے، آقا غم زدہ ہو گئے، پریشان ہو گئے، آسمان تو آواز آئی، سونے پریشان نہیں ہونا، میں قربان جاواں۔ وزوہا کہہ دیو سبحان اللہ، والضحا واللیل اذا سجا، والضحا تے مولانا فرماندے نے، والضحا او چمکے چہرے تے لا نورانی ہے، چمکے چہرے تے لا نورانی ہے، سونا مکھڑا تے اگ سلطانی ہے، اینا اکھیاں نو لو سرمے دی رب آپ سرما پا چھڈیا، اللہ بدر منیر بنایا ہے نا،
نال لگ بسرا جو عطا آیا ہے اوئے اللہ بدر منیر بنایا ہے نال لگ بسرا جو عطا آیا ہے اوئے اینا اکھیاں نو لوڑنا سرم نے دی رب آپے سرما پا چھڈیا اللہ دیکھ کے جمال وی آقا نو سارے جگ تو حسین بنا چھڈیا اللہ دیکھ کے جمال وی آقا نو سارے جگ تو حسین بنا چھڈیا اللہ بدر منیر بنایا ہے نال لقب سراج عطایا ہے پروانے قرآن دیو میں قربان جاواں میرے آقا علی سلام دی عظمت شان میں قربان جاواں اپنے وی بیان کر رہنے بگانے وی بیان کر رہنے میرے آقا علی صلوات و سلام دی سیرت سننے والے ہو عظمت سننے والے ہو شان سننے والے ہو پروانے قرآن دیو میرے آقا علی سلام دی شان تے رب دا قرآن اعلان کردا ہے آواز آندی ہے اللہ فرماندے نے آواز آندی ہے والنجم اذا ہوا گج کے کہہ دیو سبحان اللہ ایک باری پھر کہہ دیو سبحان اللہ آواز آندی ہے یا ایوہ النبی انا ارسلناک شاہدا و مبشرا و نذیرا وداعیا الی اللہ باذنہ و سراجا منیرا یزدانی شہید اللہ تیری قبر تے کروڑا رحمتا نازل فرمائے کتھے مینو یاد آئے میرا قائد حضرت حبیب الرحمن یزدانی شہید رحمت اللہ علیہ لاہور دی سرزمین اے ہو رب دا قرآن پڑھیا نالے ان دا ترجمہ کیتا آواز آندی ہے یا ایوہ النبی انا ارسلناک شاہدا و مبشرا و نذیرا و داعیا الی اللہ باذنہ و سراجا منیرا نالو نہ آکھیا او چمکے چہرے تے لاٹ نورانی پروانے او قرآن دے او چمکے چہرے تے لاٹ نورانی سونا مکھڑا تے اگ سلطانی یا ایوہ النبی انا ارسلناک شاہدا و مبشرا و نذیرا تن وار دیواں تے من وار دیواں مدینے دے چن تو میں چن وار دیواں تن وار دیواں تے من وار دیواں مدینے دے چن تو میں چن وار دیواں میں اولاد پہنا میں اولاد پہنا میں پائی وار دیواں مدینے دے چن تو میں چن وار دیواں سنے بیویاں بچے مائی باپ وار دیواں مدینے دے چن تو میں چن وار دیواں حبیب خدا دی خدائی وار دیواں مدینے دے چن تو میں چن وار دیواں والنجم اذا ہوا ماذا اللہ صاحب کم و ما غوا و ما ینطق عن الہوا ان هو الا وحی یوحا پروانے قرآن دے میرے
اکالی سلاتو سلام دا ایک ہور بیٹا فوت ہویا اے نمکے والے کافراں بے ایمان آندے محمد تیرا دنیا دے کسے نے نا نہیں لینا تیرا دنیا دے کسے نے نا نہیں لینا آ چار دن تیرا نام ہے نا جنا جگر تیریا اولادا نال دے باپ دے نام روشن ہویا کر دین نا پروانے ہو قرآن دے اینا میرے آقا علیہ الصلوۃ والسلام نو آکھے ہے تے میرے آقا علیہ السلام پریشان ہو گئے آقا ہور غم زدہ ہو گئے پروانے ہو قرآن دے میرے آقا علیہ الصلوۃ والسلام نو تانے تے من دیندے رہن نا میرے آقا علیہ الصلوۃ والسلام نو تانے تے من دیندے رہن نا آسمان تو آواز آندی ہے میرے سونے پریشان نہیں ہونا میرے سونے غم زدہ نہیں ہونا سونے جتھے میرا نہ ہوئے گا اوتھے تیرا نہ ہوئے گا ورفا نا اللہ کا ذکر رکھ اگلے مقام دے اللہ فرمان دین انا آتینا کل کوثر پھر کہہ دیو انا آتینا کل کوثر فصلی لربک وانہار ان شانیک هو الابتر میرے سونے پریشانی ہونا سونے غم زدہ نہیں ہونا انا کون انا زمین تے آسمان نو بنان والا انا کون انا تینوں تے مینوں ایتھے لیان والا انا تینوں تے مینوں کھلان پلان والا انا کون انا زمین آسمان نو بنان والا انا آتینا کل کوثر میرے سونے پریشان نہیں ہونا انا آتینا کل کوثر میرے سونے کل قیامت دا دن ہوئے گا اساں تینوں حوضِ کوثر عطا کر دیاں گے میرے سونے اساں تینوں حوضِ کوثر عطا کر دیاں گے اللہ جن بھی آئے نے نبی پاک دے ہتھوں حوضِ کوثر نصیب فرما پروانے ہو قرآن دے ہو انا آتینا کل کوثر فصلی لربک وانہار ان شانیک هو الابتر اوے کیا کہنے نے ساقیے کوثر دے جتھوں لنگدا گیا رب رنگ لاندا گیا اوے کیا کہنے نے ساقیے کوثر دے جتھوں لنگدا گیا رب رنگ لاندا گیا پروانیوں قرآن دے او اینا مکے والیاں ہر قدم قدم تے میرے پیغمبر دی مخالفت کیتی ہے اینا میرے آقا علیہ الصلوۃ والسلام دی قدم قدم تے مخالف کیتی ہے نا اینا میرے آقا علیہ الصلوۃ والسلام نو کیتے تانے تے مینے دیتے نا کیتے میرے آقا علیہ السلام نو تنگ کیتا ہے تے میرے آقا علیہ الصلوۃ والسلام آقا پریشان نہیں ہوئے میرے آقا علیہ السلام غم زدہ نہیں ہوئے پروانے ہو قرآن دے ہو میرے آقا علیہ الصلوۃ والسلام نا جدوں میں پریشان ہوئے نے آسمان والے رب نے دفاع کیتا ہے اللہ فرماندے نے سونے پریشان ہوندیاں لوڑاں کوئی نہیں سونے غم زدہ ہوندیاں لوڑاں کوئی نہیں سونے غم زدہ ہوندیاں لوڑاں کوئی نہیں پروانے ہو قرآن دے ہو میرے آقا آئے بڑیاں شاناں تے بڑا مقام لے کے آئے ایک ویلا او بھی آیا میرے آقا علیہ الصلوۃ والسلام نے آقا علیہ السلام میرے آقا علیہ الصلوۃ والسلام معراج دی رات آقا ستا آسمان تے گئے نا تے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے جا کے آکھیا ہے آقا فرماندے نے اے مکے والیو میرے پیغمبر نے ابو جہل نو آکھیا ہے میرے آقا فرماندے نے میں ابو جہل نو میرے آقا فرماندے نے میں رات گیا آقا فرماندے نے معراج دی رات میرے آقا علیہ الصلوۃ والسلام نے ساریاں گلاں سنائیاں میرے آقا علیہ السلام نے سارا واقعہ سنایا
اے ابو جال پجیا ابو بکر صدیق والے پجیا نا آندا صدیق اگر کوئی بندہ اے گل کہے نا میں رات دے تھوڑے جے حصے اندر میرے آقا علیہ الصلوۃ والسلام دا یار حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ انہیں ساری گل سنائی ہے آندا صدیق اگر کوئی بندہ اے گل کہے میں مسجد حرام تو لے کے مسجد اقصا تک گیا نا پروانوں قرآن دیو انہیں اے گل کیتی ہے میرے آقا علیہ الصلوۃ والسلام دا یار ابو بکر صدیق وا صدیق میں تیری شان تو قربان جاواں تے سیرت نگاہ والیاں لکھے ہے ہر رحیق المختوم دی کتاب لکھن والیاں لکھے ہے اس موقع تے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نو اے صدیق دا لقب اس موقع تے ملے ہے میرے پیغمبر علی صلوات و سلام دا یار ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ فرماندے نے کیڑا بندہ ہے انہاں آکھے ہے جندہ نام محمد صلی اللہ علیہ وسلم پروانوں قرآن دیو ابو بکر صدیق میں تیری عظمت تو قربان جاواں تیری شان تو قربان جاواں تے نبی دے یار نے مان لیا پروانوں قرآن دیو ابو جال دا رادا اے سی نا میں اے جا کے کہاں گا انہاں دی آپس اندر پواواں گا نا پروانوں قرآن دیو تے میرے آقا علیہ الصلوۃ والسلام حق تو سوا کدی بولے کوئی نا والنجمی اذا غوا ما سل صاحبکم وما غوا وما ینتق عن الهوى ان هو الا وحی یوحى پروانوں قرآن دے او میرے آقا علیہ الصلوۃ والسلام سدرۃ المنتہا تے پہنچے نے نا پروانوں قرآن دے او میرے آقا علیہ الصلوۃ والسلام سات آسمان دے گئے نے سارے نبیاں نال ملاقات ہوئی ہے پہلے آسمان دے حضرت آدم علیہ الصلوۃ والسلام نال ملاقات ہوئی ہے نا پروانوں قرآن دے او ایویں چلدیاں چلاندیاں ملاقات ہوئیاں نا پروانوں قرآن دے او میرے آقا علیہ الصلوۃ والسلام دی ملاقات جی سیدنا حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام دے نال ملاقات ہوئی ہے حضرت ابراہیم علیہ السلام نے آکھیا سونےو ایک تحفہ لے کے چلے جاؤ نا اپنی امت واسطے تحفہ لے کے جاؤ نا او کیڑا تحفہ ہے نا ندا السلام اندر آن والے ہو اردا گرتھو آن والے ہو پروانے ہو قرآن دے ہو حضرت ابراہیم علیہ السلام آدھے نے اپنی امت نو کیا جے جڑا بندہ ایک واری کہندا ہے سبحان اللہ اللہ دی جڑی جنت اے وسیع عریض نا اندے اندر درخت کوئی نہیں لگنا اپنی امت نو جا کے دیتے تحفہ دے آ جے جڑا بندہ ایک واری پڑھ دے سبحان اللہ اللہ تو پاک اللہ تو پاک سبحان اللہ جڑا بندہ ایک کہندا ہے نا پروانوں قرآن دے او حضرت ابراہیم علیہ السلام فرماندے نے اللہ جنت دے اندر اوندا ایک اللہ اون جنت دے اندر ایک درخت لا دیندا ہے اے درخت ایڈا وڈا ہے نا پروانوں قرآن دے او ایک سو سال دی مسافت دے نال اے جنگل جڑا جنگل دے جناب جی جنگ دے اندر جس گھوڑے نو استعمال کیتا جاندا ہے اے گھوڑا چلدا پھرے ایک سو سال چلدا پھرے پروانوں قرآن دے او پھر بھی اوندا سایہ نہیں مک سکدا پڑھو ہاں سبحان اللہ پڑھ دے رہیا کرو اللہ تو پاک اللہ
فرمان کے اے میرے او بندے ہو اللہ تے پہلے ہی پاک ہے اللہ ہر چیز تو پاک ہے اللہ ہر چیز تو پاک ہے اللہ فرمان کے میرے آ بندے آ مینوں پاک پاک کہن والے آ مینوں پاک کہن والے آ جا میرے آ بندے آ میں تینوں گناواں تو پاک کر دیتا ہی پروانے ہو قرآن دے ہو اے جے میرے آقا علیہ السلام دی شان یا ایوہ النبی انا ارسلناک شاہدا و مبشرا و نذیرا تے میرے آقا علیہ الصلوۃ والسلام آقا کہن نا میرے آقا علیہ السلام نے ویکھیا نماز دا وقت ہو گیا پروانے ہو قرآن دے ہو لوگ کہندے نے اج جماعت کران گے حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام کران گے حضرت اسماعیل علیہ السلام کران گے اج نماز پڑھان گے حضرت یعقوب علیہ السلام پڑھان گے حضرت یوسف علیہ السلام پڑھان گے پر قربان جاواں پروانے ہو قرآن دے ہو جبریل نے میرے آقا علیہ السلام نو لے آنا مسلے تے کھلار دیتا ہے اللہ فرماندے نے سونے ہو اللہ فرماندے نے سونے ہاں انہاں نو دور رکھتا پڑھا دے سونے ہاں پروانے ہو قرآن دے ہو او جتے گو من میرے آقا او جتے گو من میرے آقا مسلے تے آ کوئی نہیں سکدا جتے گو من میرے آقا مسلے تے آ کوئی نہیں سکدا میرے آقا علیہ الصلوۃ والسلام پروانے ہو قرآن دے ہو سبحان اللہ اسرا بعبدہ لیلا من المسجد الحرام پروانے ہو قرآن دے ہو یا ایوہ النبی انا ارسلناک شاہدا و مبشرا و نذیرا جو سنیا سنایا اللہ اس تے عمل کرن دی توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔